بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم بانیان صفحے علا دے جملہ مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارث مومنین مومنات سادات تزام مرحومین واسطے ملت شہداء واسطے مرحومین ذاکرین مومنین علماء حقہ واسطے تے بالخصوص چلے ہو میرے بابا مرحوم واسطے تے جتنے مولد ذاکر بزرگ مدا خان اس مخصوصی تے پڑھ دے ہیں جتنے عزادار شرکت کریں دے ہیں جتنے دنیا تو ٹر گئے ہیں سارا واسطے مشترکہ فاتحہ پڑھو چاہو صلی اللہ محمد آئین ادھرات دے ویلے شرابی ظالم سپہیوں کو حکم دیتا ہے حسین دے بچڑے کو میرے دربار اچ گھنو بسم اللہ وہ ایک لمحے دے انتظار نہیں کوئی ذاکری نہ دعوے نہ ذاکری منوامنی ہے جی بسم اللہ اے او جائے جتھوں میں اپنی ذاکری دی ابتدا کیتی تو جیڑا کچھ ہاں انہاں دیاں دعاواں دا ذاکراں دنیا دی کوئی گال میں کدھا ممبر تے کیتی نہیں جیڑے مقصد واسطے یاد کیتا ویندے کوشش ہوندی ہے میں رج کے اپنے وقت وچ مکان دے ماں دل آکھی تے رو پویں ہوندے لفظیں کوئی پتھر نہیں پورے ملک دا مجمع درجات بلند ہوئیں بابے ونندے اپڑ دے رانے ہیں ایک کمینہ سدیندہ ہک کوہا پیو پتر دا کوئی پیار اتنا ہا ویندے لوہیں
بولو بسم اللہ بسم اللہ جی بسم اللہ جان اے توڑے دلان دا درد ہے کہیں ذاکر دی کمال نہیں اتھاں اے او دارے جتنے ہی خیرات دل چ رکھ کے آکسیں مل سی اتنی چاندہ ہاں میں کیونکہ بعد چی بزرگاں پڑھنے زیادہ دیر نہ بلہاں بزرگاں جتنا انہاں دا احترام کریں نا مولا انہاں دی زندگی کرے تے چاندہ ہاں اتنی ضرور پڑھا ہر اکھ دا وضو ہوئے ہر ہاتھ حسین دی قبر نال مس ہوئے چپ کر کے جڑے بیٹھے ہو گال توڑے تے مک گئی میں آکھے پیار بونہا تساں لسو اے پیار ہے یا مجبوری ہاں کیوں بھائی ای پاسے جڑے بیٹھے ہو ہاں مجبوری کیڑی مجبوری ہکی کڑی چڈوہیں پابند سپاہیاں کے اتھاں کھڑے جتھاں نیت کھڑ دیں اتھاں ہی دار دالیاں ڈھیر گالیں ان بھائی اکا لفظ رسینا جنہاں گھیتی ویندے ہیں ویندی جھاتے محافظہ امامت مخدومہ سین عالیہ رات روان آلے پتر کو آکھا آگے نال ویندی ہیں آج کلہ ویندہ پی ہیں تیرے بابے نال میرا وعدہ جو نسل دی وامے نا دشمن دا دربار ہے جے تک ولسے نہیں میں کھڑی سپاہیاں آکے اتھا کھڑے جتھا نیت کھڑ دیں آئی عزیز سپاہیاں کو آدھے سیداں کو کھڑاونا نہیں کڑیاں موکلیاں کرو سال دے تھکے ہوئیں کرسیاں گھنو پیو پوتر کرسیاں تے باہن ایڈے وڈے مجمع جندہ دل ہلے اوہ ہے کرے کرسی دا نا ہے سجاد دی رات ود گئی رات رو کے آدھے آج دینے ہوئے شرم ناویاں دی جدہ میری 4 سالاں دی بھین پیر رکھ دی اون جھاتے میں کرسی تے باواں جیڑی جھات تو شراب پی کے آدھاں میں انہاں وچوں علی دی وڈی دھی کیڑی جہندے اکبر جہویر مارے ونجن کرسیاں تے نہیں باندے تساں کداں مجلسی چ مٹی تے باہن کو حقارت نہ سمجھا کرو تو جیڑی وڈا امیر ہوئے سجاد تو وڈا امیر نے قرآن گھننا سار تے رکھ کے پڑھدا تو مجلس دا لادا مٹی تے باندھیں کربلا دے واقعے تو بعد سجاد دی زندگی مٹیاں حوصلہ سیدہ دے کرسی نہ دے مقصد بیان کر کیوں سڑی تخت اٹھ کے آدھے حسین دا بچڑا تخت سنبھال توجہ بھی شیعہ سنی دوستو ملک سنبھال فوجاں سنبھال خزانے سنبھال ریت سنبھال جیڑا کچھ میرے کلے ہر شے سنبھال بدلے چ میڈا معمولی کم کر تواری حید ایسے سی توارے دل اچ کتنا درد ہے سجادہ دے ایڈا وڈا لالچ دے کے آخر او تیڈا کیڑا معمولی کام ہے جڑا میڈے کل کروینے یزیدہ دے پیو دا خون معاف کر دیوار نال ٹکر مار کے آدھے دنیا دی دولت کٹھی کر دے میری بھین دی ہیک جھنک دی ملک بسم اللہ بسم اللہ میرے بابے دا خون ایڈا سستا
نہیں ساؤنڈ والا کتنا بیٹھے آواز میاں کوشش کر ایک کو بے شک بند رکھ سادہ آواز جڑا ہر ادادار تک پہنچے اپنی ذاکری دی حسرت نہیں شام علی سین دا ذاکرہ حسرت ای ہوئے جو میری آواز میرا لفظ ہر مومن دے بال کوئی سمجھ آئے سیدہ دے نالے میرے کل معافی جو منگنا ہے میں کو کلہ وارے ساں تسلے نال لفظ سنو میرے بابے دے خون دے ڈھیر وارے ساں یزیدہ دے کون کون وارے سجادہ دے پہلے نمبر تے اللہ کون ہے بھئی حسین دے خون دا وارث حسین او سخیے جڑا اپنے قاتل کوئی بخش چھوڑیا پر ایڈا محرم علی دی توحید دا حسین دے نال وعد ہے جنت دا سرداری تک بنا ہے معاشر علی دی حالے کائنات آگ سے بخش چھوڑے سان تیڑے قاتلان کو نہ بخشے پہلے نمبر تے اللہ دوجھے نمبر تے 1,24,000 نبی تریجھے نمبر تے میڈا ڈاڈا علی سجادہ دے وقت او مائے جڑی چکیاں پی پی بلندی پنجویں نمبر تے میرا چاچا حسن امیر چھویں نمبر تے ہر کہیں تو ود تے وحد مالے کوئے جکو ویڑھے چٹورن دی ڈاہ نہیں آنے جہندہ پیو کولوں پردہ ہا بغیر چادر دے جکو تین 9 میل بازاراں چٹورن یاد ہے میرا مقصد ہے نہیں سڈا میں ہی واسطے ہے میری طرفوں تڑیاں قیداں رہا وطن والون سجادہ دے میڈا کوئی وطن بچ گئے لفظاں دی قدر ہی دھرتی چ نہ ہو سی تو وقت کتھاں ہو سی اے آدھے سجاد وطن نہیں تیرا مدینہ رات رو کے آدھے میڈا وطن مدینہ ہویا میڈا بابا دیگر کو جندرے دے کے ٹرے نالے تنی گل دا جواب میں نہیں دیونا جواب او دیندہ ہے جڑا سالار ہوئے مرد میں میرے قافلے دی سالار میری پھپھی ہے روئے نہیں پر این لفظ کو سمجھے ضرور این ہک لفظ دی تکو علی دی دھی دی عزت دسنی ہے توارے این شیعہ سنی دے مجمع کو دسنے جو کیڑی عزت دی مالک علی دی دھی سجاد آدھے سالار میں نہ سالار میں دی پھپھی ہے یزید آدھے تو سالار نے تو کون ہے بابا پڑھدا رہندا 5 سالاں دے پتر دے سر تے ہاتھ رکھ کے آدھا ہے اساں ڈوہیں پیو پتر پھپھی دے اٹھ دے مہاری کہیں کو تائیں لفظ دی سمجھ آ گئی بسم اللہ نوکری ہے بسم اللہ چاچا بسم اللہ اساں پھپھی دے اٹھ دے مہاری ہیں اچھالے او تاریخ چالیا اس عزت علی بی بی نو آدھن جس دے اپنے اپنے زمانے دے 3 امام اٹھ دے مہاری اے آدھے وقت وانج پھپھی کول پوچھا تمہارے سامنے جتنا وقت میں کو پڑھ دے ہوئے اتنی دیر نہیں ہوئی 10-12 منٹ ہوئے میں کو پڑھ دے 10-12 منٹاں چ میں اللہ دا دا کیتن میں کو ذکر دی قسم تریجا ڈیئیں آج مجلس کو جتنا روندے رہے ہو تواڈیاں وسدیاں ہوئیں اکھاں دی قسم مقدمین پڑھدے رہندے ہیں سجاد جتنی جلدی کیتی دربار ونجن وقت زندان ولن تک 3 گھنٹے لگے
کرائے گھنٹا تو بعد آ کے ڈٹھس جتھاں کھڑا گیا ہا اتھائیں تمہاری اپنی مرضی بھائی تمہاری اپنی جتھاں کھڑا گیا اتھائیں کھڑی گئی جڑا اگلا لفظ ادا کرنے میں اپنے بزرگ کو لی دعا گنساں اے میرے چاچے بیٹھن میں تا انہاں دی دعا مند ادا کرا اے میرے حق اس یقیناً دعا کرے سن اے والا یقین ہے سمجھ گئے میں کو اگھاں پڑھن دی لوڑ نہیں میری سین آدھی ہے سجاد کے بنی ہے کیوں صدانے تو آدھو لے کے لفظ ادا کرنا چاہنا جو میں چاہنا تو آدھے وین رلن کیوں صدانے سجاد آدھے اماں وہ آدھے تو آدھیاں قیدہ رہائیں میری سائن آدھی ہے تائیں کیڑا جواب دیتا ہے ہر منہ چوہے سننا چاہنا رات ود گئی رات رو کے آدھے جواب تساں دیونے میں جواب دیونا ہویا تا تو آدھی جتی بھی شام نہ بہمدہ میرے دل منہ چوہے لفظ ہوندے نو پتھر نہیں ہوندے بسم اللہ کر اما جواب تساں دیونے میری سائنہ دیئے جواب میں دیونے تو وانیوں دے کل پوچھ اندہ زندان تھک پے ہون جو قیدہ چھوڑیں دے شام اچ پتھر مک گئے میرا بچڑا پہلے میں کو ڈسا اپنی شکست منیں دے میری جیت تسلیم کریں دے تو امام ہے جیڑے مقصد واسطے میں شام آئیاں سجاد او من گئے نا جو میڈا باغی نہیں میڈا کائنات دا وڈا نمازی آئی ہاں من گئے کربلا دموں کر کے آدھئے حسین تک کو بچائی بیٹھی میری سین آدھئے وقت میں جنگ جیت گئیاں اے بزرگاں دیاں میں تن کوئی لفظی بے معنی نہ ہو سی ہر لفظ معنی خیر ہو سی جے قدر کر سنگو میری سین آدھئے سجاد وقت جڑا جنگ جیتونے مطالبے منوین دے سجاد آدھے دشمن کل کیڑے مطالبے منوینی میری سین آدھئے مطالبہ ہوندے اپنا حق تے میڈے تو پہلے دربار دے ویچ حق میری ماں بھی منگا باویں نانے لیتا تاریخ خاموش نہیں میں اپنا حق منگنے سجادہ دے لکھوا ہون تساں دسو لکھن واسطے کاغذ ہے قلم سیائی بابے انہیں پڑھ دینا دیں کاغذ دی جھا پھٹی ہوئی باب بنائی ہے قلم دی جھا انگلے شہادت جڑے اشارے دی ذاکری کو سمجھیں دیں سیائی دی جھا غیرت سمندر دا پانی جڑا رت بن کے لڑدا کھڑا سجادہ دے لکھوا میری سینہ دی لکھ چاترے محمل بشیر مہاری لٹ دا سامان شہیدان دے سر سال جڑے زندان اچ قید نہیں بھائیاں میں ایمیں نہ چھوڑے ساں ڈاہ دیہاڑے ہی کو آدھا خانہ بنے ساں بھرا دے لکھاں دی ذاکری کرے ساں بھرا کو روساں جو میں رنی نہ مکانیاں تے پابندی نہ ہوئے باقی بیٹھیاں نہیں پوچھ دا وائن تے لکھ دا وائن ہر بی بی کل سجاد مطالبے پوچھے جنہاں دربار ونجن لگے میری سین جناب سیدہ عالیہ وین دے ہوئے پتر کو حقل ماری ہے سجاد بے مطالبے لکھے نہیں میرے کو لی پوچھے نہیں ہر بی بی کو لی پوچھے نہیں میرا پتر میرا آخری مطالبہ ہون جنہاں دربار چولیں اندے کل لکھوا کے آمیں آج تو بعد عورت جتنی مجرم ہوئے کڑیاں نہ پھنس نہ
मिन्नत मैं नहीं करनी तेरे ढेर रोवण नाल नहीं मेरी मजलिस उठाऊं वाले कबूल हो सी जदा मेरा अपना अंदर ठीक हो सी मेरी नीयत ठीक हो सी तो मेरी मजलिस कबूल है तू ना ही रो तो उतर हो सी जड़ी शाम विच होई है बंदा दे रोवण नाल मजलिसां नहीं होंदियां अकीदे दे नाल होंदियां ते मैं अकीदे नाल पढ़न दा दियां दरबार वल्ले यदीद दे केड़ा जवाब सजाद दे मुतालबे आदे मने ना जे सच पुछदे हो मैं चाहना कुछ लफ्ज तुसां ई अंदाज दे सुनो मने ना मेरे इमाम फरिश्त रखी पढ़दा गए दस्तखत करेंदा गए दिल आखी तो रोपो में सादात दे जेड़े ए मुतालबात हैं इन्हां विचों दो मुतालबे इतने दर्दनाक हैं तू तो मोमिन है जिन्हां को पढ़न तो बाद यजीद जियां संग दिल रोवन लग मैं सौखा करके तो को समझा के पढ़दा ये पढ़दा है दस्तखत करेंदा है यकदम एक मुतालबे ते दीद पईस रोवन लग गए 5 मिनटां तो बाद सजाद दे के आदे सजाद मैं तेरा मुतालबा डिठा है तेरा हक बनदा हा हैन सारे मलकीती मंगदा हावें तो 53 मंगे आ त्राए महामल क्यों मंगे हाय कर छोड़ तेरे वास्ते सजादा दे होण पूरी हो कुछ बच बोलो शहीदां ने सर क्यों मंगना साल दे कुट्ठे हुए सर तेरे केड़े काम आवने सजादा दे तेरे वास्ते छड़े सारे ते जिन्हां को तैं लाशां ते रोवण ही ना दिता उन्हां वास्ते जनाजे आदे वाद सारे सर देसां तेरे बाबे दे सर ते मेरी एक शर्त सजादा दे केड़ी शर्त आदे सुने जो भेण ते भेरा दी वड्डी मोहब्बत अदमावना चाहना तेरे बाबे दा सर संदूक च रखसां ताला लैसां चाबी तख्त रखसां तेरी फुफी जिंदान च बह के सदे मैं देखना चाहना जंदे वास्ते एडे दुख डिठे ने ओ भेरा वेंदा या नहीं वेंदा सैयद आदे गल दा जवाब मैं फुफी कोल पुछ के देसां तुसां दसो भाई क्या राधा इमामत नाल फुफी दा जवाब नहीं जानदा हाँ जानदा क्यों आखस जवाब फुफी कोल पुछ के देसां यजीद जै संग दिल को सजाद दसना चाहदा मेरी फुफी कितनी जुरत दी मालिक पिछा वाले अम्मा ओए शर्त रख दे मेरी सैना दी तैं दस्तखत कीते ना अम्मा क्यों सजादा दे मामले भेण ते भेरा अदमावण वाला दोस्त नहीं दुश्मन है तुसा आखो तो मैं दस्तखत करा मेरी सैना दी दस्तखत कर ते कुमान के आख तै मैं को अपनी कैदन समझे तेरी ना जंदे नाल मैं उनकी मोहब्बत दी कैदन तू छड़ा हुसैन आ दे मैं अख्तियारात अदमावा मैं हुसैन ना के अगू टुर पावा तेरी शाम मदीने तक मेरे पीछे पर इवें नहीं मेरी मोहब्बत अदमावनी इस वक्त देखने वाला कला न होवे छड़ा ए न देखे उन्ना कोई सदे जिन्ना को पहली दफा आई है ते ए आके सदा है इस बागी दियां बहनी आ गई सिर्फ ए नहीं जमाना देखे मैं शाम क्यों आई हाँ शाम कट्ठी करे हर मुल्क चु लोग सदे ते दुनिया देखे भेण सदा किवें भेरा भेण दी सद ते आया किवें दो ऐलान शाम दी नगरी छोंदे वदन 2-4 मिनटां दी तमहीद ते हिकमैन पहला ऐलान साल दी चुप कीती वतन वली वेंदी
مجبور نہ کریں دا پر حق بندا ہا میری آج دی مجلس دا اے اوکھا لفظا اتنا لکھا پے وے جیڑا ہی پڑھے وہ ادب وچ پڑھے یہ ذاکر سخت جملہ دا استعمال اتنا کریں دن مومن ادب سننا چھوڑ گئے ادب دی ذاکری دا پیار کیتا کرو میں تو آپ بھی یاد ہاں کوئی سخت پڑھے ممبر تے نہیں بہر آکھا کرو شریفان دا ذکرے اجڑ جو گئے شریف بن کے کیتا کرو پر تو صحیح وقت ادب دی ذاکری دی اومیں قدر کیتی کرو جی میں تورے بزرگ کریں دے ہیں سال دی چپ کیتی وکھرا بہ کے سوچیں دا مطلب کیا بن دے تئیں لفظی چ درد کتنے دوجا اعلان 5 سفر بدھوار بھین بھیرا کو سدنے بھیرا دا چھڑا سارے جائیں محبت بھین بھیرا دی دیکھنی ہوئے شام اچ کٹھے ہوئے 5 سفر دا نہیں ہوئے بابا پڑھدا رہندا ہا پہلے کولو دگنا رش ہوئے جدہ پہلے آئیاں ہیں اس کولو دگنا رش وفا مولا رشان دے رنگ لاوی بابے انہیں پڑھدے رہندے ہیں پہلے جدہ آئیاں ہیں اوہلے آئے ہیں صرف بدماش ہون جدہ بھیرا کو سڑنے ستتوادے ہزاران دے مجمع وانگوں شریف کلے نہیں آئے دھیاں نال رلا مدت بعد نبی دے گھرانے دا معجزہ دیکھوں سپاہیاں حسین دا سر چائے سال تو بعد پہلا موقع ہی سر دے نال بے ادبی نہیں ہوئی سونے دا تھال اتے ریشمی رومال اتھا حسین دی قبر رکھ دیں تا ہے تیرے منہ چو نکل سی غازی دے علم دی قسمیں بھامے سونے دے تھال چھائی ہائی چھڑا سار غریب دا دھڑ نال بولا اے سار چاہ کے ٹرے شام دے گرد و نوادیاں مومنہ عورتاں جنہ اے اعلان سنیں جو وطنہ تے ولی میں دیئے ہون پتھران دی نہیں ہنجوان دی مکانے جلوس دے جلوس ٹولے دے ٹولے بنا کے مکان دے ون ویندیاں پئین 70 عورتاں دا ایک ٹولے جنہ دا سپاہیاں نال گزر ہوئے مصائب دا لفظ قدر کریں بسن میں وین دے بالکل قریب ہاں ایک عورت اگاں وج کے ایک سپاہی دا دامن ہلا کے آدھی پتر سپاہی سال تو بعد شام اچ وط بہوں رشے وقت ہوئی تا میں کو کھڑ کے دسا وط کہیں شریف دا گھر لوٹ تا نبے لیتا یہی میں کرلاج میں ہونے کیا آدھا کیوں اممہ اے آدھی اکٹھے ہوں والے تھیں دے ہو جنہ کہیں شریف دا گھر برباد کرو یہ آدھے نامہ جڑے سال پہلے کٹھے ہیں کربلا لٹے ہیں اون کافلے جڑے قیدی تھی کہ آئے ہیں انہاں قیدیاں وچوں جڑے بچ گئے قیداں چھٹ گئی ہیں ایک بہن ہے جب بھیرا دا سر منگے سارے حاکے میں شرط رکھی ہے جڑی تو کو پہلے ڈس گیا وہ ایڈی جرات علی بہن ہے وہ شرط قبول کیتی ہے ایل دنیا تاں کٹھی پئی تھیندی ہے بغیر بدن والا سر ویسی کیویں اے آدھی وہ تعارف کرا وہ جرات علی بہن کون ہے جکو سڑنے سو بھیرا کون ہے سپاہی آدن وطن مدینہ بہن دا نا عالیہ بھیرا دا نا حسین آکھی چاک پا کے آدھی ہے شرم نوے آدھی جیڑا نیزے تے قرآن پڑھ سکتا ہے ایدے پہ حیات ہی گئے وے وہ بہن دی سر تے نہیں ون سکتا کتھا ہے حسین اسا منن والیاں ہیں سر دی زیارت کرنا چاہنیاں ہیں یہ آدھن سر ساڑے کولے کوئی ضمانت دیو یہ عورتہ آدھین ضمانت منگ دیو ساڑا کائنات دا عظیم ضامن
سپاہی آدن کون ضلع جھنگا لیو آدھین ایہو حسین سارے نال بول پیا بہن دوئی لگا ویسی این ذکر دا صدقہ توریاں ہنجوان دا صدقہ آج دی اوکھی رات دا صدقہ سجاد دے رات روان دا صدقہ مالک میرے ویر حیدر عباس کو مکمل صحت کامل عطا فرما اے جتنیاں دعاواں رکھ دیں انہاں دیاں دعاواں قبول فرما سال تو بعد اکبر دے بابے دا سر سونے دے تھالی تڑپا سال دیاں بند اکھاں حسین کھولیاں سپاہیاں دو دیکھ کے فرمائیں جلدی میں کوئیں جائیں بھین کو مٹی تے دیکھنے انہاں کو زیارت کرن لیو میں کو اپنے زوار بڑے پیارے سپاہیاں سر دے دل لکھے تا معاف چکرے کہیں دی دل لکھے تا انہاں لکھاں دا واسطہ بے معاف چکرے سر دی کیڑی حالت سجے دیاں ظلفاں کھبے دیاں سجے پیشانی زخمی آبرو کٹے ہوئے اکھی زخمی ہونٹ زخمی ڈاڑھی تے اکبر دا خون ایک سر جھولی پاتا ہے 69 سجوں کھبو ہلکا بلکو سجے پاسے دا لخم چم کے آدھی آلیا دویر توئیں دوجی عورت کھبے پاسے دا لخم چم کے آدھی ہے جڑی زندان چرول کے مر گئی ہے وہ سکینہ دا بابا توئیں سیادہ دے ہامایا دین تو سائنے ایسا دریا کنی دائیں پندیاں آئیں سکو خالی نولائیں سیادہ دے سوچ کے سوال کرائے مدینہ نہیں شام سیادہ دے اتھائے دا غریب مری بھین دے سار دے چادر کوئل سیادہ دے تو علی وسطی شام جو مری 4 سالہ نہیں دی کو کہیں کفانی نہیں مولا دنیا دا کوئی سوال نہ کریں دیا سیادہ دے جنت دا من میاں جنت تری بہن دے قدم سیادہ دے کیا منگ دیا آدھین زمانے دا امام لوگاں کل سن دیا رہی آئے آج تیری زیارت ہوئی ہے اپنی زبانی دسا شام کتنیاں بھیڑی گنا ہے سیادہ دے مریاں 3 بھیڑا نال مولا تعارف کرا اچھالے حسین نہ چہدہ ہے میری جرت نہیں دودھ نہ چائس جڑے فخر نال غازی دا علم لیندے ہو جال مالے دی بہن دا نہ چاونا ہے سونٹ بند ہو گئے سال تو بعد کھلیاں ہوئے اکھاں چو ہنجوں لڑیاں چادر نال ہنجوں پونج کے آدیاں پہلی دودھ نہ چاہی رنا نہیں ہون کیوں روندے سیادہ دا مڈیو بھیڑے جڑی نسال مکئی بیٹی ہے ہے کرو تارے وسیتے سیادہ دا مڈیو بھیڑے جڑی ہر کہیں تو پہلے اجڑی ہے جے کو عربیچ قبر دی جہاں نہیں ملنی مولا ساڑا سوال ختم عباس دی بہن صدی ونیا نہ ونیا تیری مرضی دیر عرصے بعد آیا
کوشش کرے سان جو بزرگان دا ہر رنگی چھپنا اپنے بزرگان کو دعا گھنن واسطے 4 یا 5 منٹ میں بقایا پڑھنے لاہور علی صدی ونجے نہ ونجے تیری مرضی چھوٹی بھین صدی ونجے نہ ونجے تیری مرضی 70 عورتاں ہاتھ بان کے آدھیاں نے جیندہ نا آلیا ہے جدہ صدی دیر نہ لاؤیں تیرے دشمن نال وڈا دعویٰ کیتی بیٹھ سیدہ دے مکانہ دیا چھتا تے چڑھ ونیو حسین آدھے اکو سڑیندہ دیکھو میں کنویندہ دیکھو اے میں حق بن دے جنہیں ہن قرآن دے بیٹھ سیدہ دے اندے سڑن کو دیر مدے ونجن کو کوئی دیر کوئی نہیں سپاہیاں سر منگی ہے جنہاں وینا واسطے محنت کی تھی ہم ڈھیر درد لفظ چھوڑیں نا جلدی دے نال ممبر بزرگاں دے حوالے کرنا چاہنا انہاں دی زندگی میرے بزرگاں نال گزری زیادہ نہ بلندہ دعا گھنن دی غرض نال ہکوین سپاہیاں سارا کے یزید کو ڈٹھے اس سر صندوق کچھ بند کرائے تالا لا کے چابی تخت رکھ کے آدھے سجاد شام کٹھیے وان پھپی کو آکھ برا کو سدے دیکھا تا صحیح تیرا بابا کی میں مہندے سجاد پچھا والے اماں پھرا پہنچ گئی بی بی آدھی زمانے دا امام اجازت دے صدا سجادہ دے تھوڑا انتظار کر بی بی آدھی کتنا انتظار کرنے سال تا تھی گیا کہیں کو تلفظی سمجھ رہی ہو سی بی بی آدھی اللہ دے بھی نیم وسدی پورا سال گزر گیا سیدہ دے اما اتنا انتظار کر میں وقت دربار پہنچ منا بی بی آدھی اما فضا دے تھی رائے جدہ میرے بچڑے دربار پہنچن میں کلسے میں پھرا کو سڑے سا ہون دل گھنی ماتم تے توات ساردہ پرزا دے میں جو آلیا دی سناتے دربار دا گیٹ گزرین فضا دیا بچڑے پہنچ گئے نہیں اگے کھڑی آئی وقت مٹی دبائے گئی سجے کھبے دے کے آدھیے مریاں بھائی وال کین گئی ہیں ایک بھیڑ کو آنکھ میرے وال کھولے بھائی ساری جو مٹی پاوے ایک وال کھولے بھائی ساری جو مٹی پاتی ہے آلیا تلیاں دیکھئے دربار دمو کر کے آدھیے پہ کے ولی ویدیا او یا 18 بھراوہ دی بھیڑا او میں کلی ولی آدھیے پہ کے ولی ویدیا او میں غازی دی سینا نال جایا وے دسو وطن دے کیڑا گروے اتھائی بھی چھوڑا تو مجلس ہو گئی جیرے ذاکری سمنے اندن بابا یہ کون دیا مجلس عید نائے مجلس تالا ترٹائے سار بھین دی سار دو ٹرائے میں کو ذکر دی قسم غازی دی علم دی قسم آئی قیدن بڑھ کے ہائی منوایا ای انداز نالیس جیڑے پاگی سڑے دین انہاں دمون جو نکلے واہ حسین ماتم ماتمی دی شانے واہ بھین چلو توالے ملا جاندہ ہی کبھی آوین کریں
جدا سر دربار کو گزرے محمد باقر آدھا بابا کڑیاں تو متھا جا دادا لگیا ویلا سجادہ دا بابا کھاجیاں کوئی نال کی دن لیا آدھا بابا کھاجی ملانا ہے بیٹھری آدھا بابا بھیڑی رول گیا نہیں پتر دی عقل سنیے سار رکا ہے چھڑا رکا نہیں سار پچھا مڑا ہے چھڑا مڑا نہیں جھکا ہے چھڑا جھکا نہیں سجاد ڈاڑی جم گیا دا چٹی تھی گئی آئی اور سجاد بٹھڑا حوصلہ حوصلہ ایک وینے ماتا مالا پڑھا چاہ زندگی ہو گئی سیادہ دے بابا سال تو بعد لکھائی چاچا یہ ماتا مالا وین بابا میں کچھ سنیان نئے سنگا اگر سمجھ وان اے زندگی داروں والی میں سجاد دا وڈا دکھ پڑھنے سیادہ دے بابا تیری ڈاڑی مٹا جو چٹی آئی حسین آدھے سجاد تے کماج دسینا جو کیوں آئی تو بیمار ہمیں میں اکبر کو جاون گیا میں دے داریا مسلمان میں دے اکبر کو مرید سیادہ دے میرے پتر کو مارا نے سجادہ دے بابا امام گال تیرے دے مک گئی تیرے سامنے پتر کو مارا نے میرے سامنے پیر کو مارا یا شام غریبہ بھالا کے او تیری پیر دا برکا ساتھ ماتم سونا لگ جائے پتہ لگے جو ماتمین میاں پڑھنا اور تیرے سامنے پتر کو مارا نے میرے سامنے پیڑ کو مار جتنی اوسط ہے میں پڑھی کھنا جتنی ہمت رکھتا ہے میں پڑھی کھنا سیادہ دا سجاد میں کنڈاشتا سائی میری شہادت بعد لوٹ کی میں پڑی آئی رات بات گئی رات رو کیا تھا ناچ ناچ کے ناچ لوٹے دے